فضلنا بعضهم على بعض خالق کائنات دی ذات نے نبیوں کا تذکرہ کیتا رب کائنات دی ذات نے رسولوں کا تذکرہ کیتا خالق کائنات دی ذات فرمانی ہے تیسرا پارہ میں اللہ دا قرآن ہے اللہ دا قرآن کہتا دل کر رسول فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات یہ کائنات حالت کائنات نے رسولوں کا تذکرہ کر دیا فرمایا انہوں نے چھوڑے بھی نبی رسول فضیلتاں دتیاں نے لیکن انہاں وچوں کچھ بھی نہیں جنہاں نے کائنات دی ذات گلاں باتاں کیتیاں موسیٰ کلیم اللہ بن گئے رسولو تے کچھ ہو بھی نے جدوں رب کائنات دی ذات موسیٰ دے درجہ عطا فرمایا انہاں تو ود کے شاناں دتیاں او کون نے میرے تے میرے کریم نبی نے جنہاں دے متعلق اللہ دا قرآن کہندا یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا